پریشانیاں مالکا اے دور کر دے تینوں نبی دی شان دا جس علی نے کیتا فتح خیبر اس کل ایمان دا واسطہ وچ کربل دتی سی جو اکبر اس فجر اذان دا واسطہ کٹے سر نال پڑھیا قرآن جس نے تینوں اس قاری قرآن دا واسطہ عشق جیا ٹھگ باز نہ کوئی ایویں مل مل بہن گئی مڑی کیا بات ہے نہ سوندا نہ سون دیندی او جویں پوندے بال ریاڑی تے پو ماں وچ منگے خربوزے میں کتھوں پکاواں واڑی پر یار فریدا افسوس نہ سجنا تے اوج نہ لا کے توڑ نہ چاہ